دس دے شیعہ سنیاں خط بند کرن لگے یہ سید دیاں بہناں دیاں نے سید دیاں لگ دے خط دے پچھلے پاسے ہی کوئی شاید کوئی گل مولا خط دے پچھلے پاسے لکھیے پڑھنا کے لکھے ہوئے سید خط نو الٹا کیتا ہے من قرآن دی قسم ٹھٹھے سے آلا لیا کوئی جو شے پئیے نظر پئیے سید متھا ماں دے مسلح تے آ لگے ہاتھ بن کیا دے اما نبی مصطفیٰ دا حکم سڑے منن والی مومنہ ماں ہوئے مسلح تے بے کے دعا کرے اسی اس سے ویلے قبول کرنے اما تو مومنہ بھی مسلح تے بیٹھی ہیں اج پتر واسطے ایک دعا منگا کے منگانا چاہنے دے اما دعا دے ہاتھ بلند کر کے آگ میرا اللہ میرا سید اتھا ہی مر جائے ماں حیران ہو کیا دیئے گی ہو جیاں بد سمنیاں کیوں کرنے آدھے اما اکھی نہ ہوئے نا میں نہ پڑا اما مرندہ مقام خط دے پچھلے پاسے لکھیا ہویا ہے حسین دی طرف خط نہیں پچھلے پاسے لکھیا ہویا ہے سید پھرا میں زینب دا سلام ہوئی اما ہون پتہ لگئے مولا کلے نہیں شبیر دیاں بہنا میں مرحبا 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 کرلاؤ بھائی علی دیاں تیرے راضی ہون ایڈا سونا روے نہ لیا شالا اپنے دکھا کدی نہ روے اما ہون پتہ لگا مولا دیاں بہنا بھی نال نے اما تو تے دس دیاں میں جڑی مسنت تو مسلط تیاں استوین دی آئی اللہ جانے کربلا دے جنگلان پتر دے مونڈے تے ہتھ رکھ کیا دی میں تین دسے نراتی محمدی دی روندی ملی اے ہی میری خواب دی تعبیر او تے کدی جنت البقیع ماں دی قبر تے نہیں گیا لے اماں ہونا اللہ دے حوالے اماں میں جاننا میں تیرا ایک پتر اماں توں دسے میں سیدان دی دعا نال جمع اماں زندگی پاکان دی امانت اے جوانی سیدان دی امانت اماں ہونا اللہ دے حوالے پتہ نہیں تیرا کے بنسی میں تیرا ایک پتر ماں دا توکل ویکھن واسطے سید گل کیتی ہے پتر دے مونڈے تے ہاتھ رکھ کے دی وے سید میری پرواہ نہ کری میری نبوے سے یہ میرا پتر ہے تے میں تین بطری دھارا اس لے بخشنیاں نے جدن میں سن لما تیری لاش تے گھوڑے بھاج گئے میں سن لما حسین تو پہلے تیری لاش پا مرحبا مرحبا بہنا لے پاسے ویکھے از بہنا پہیاں دینے ساڑی نہیں بجائے گی کوشش کریں زینب دا بھیرا بچ جائے شاگردانو حقل مارس میرا جنگی سامان لے آؤ کوئی تیر چاہ کے دوڑے کوئی کمان کوئی تلوار کوئی جنگی ہتھیار چاہے دوڑ دا بھی گئے تے اپنا جنگی لباس پا کے بھج دا بھی گئے ماں پتر دی جنگی لباس اچکنڈ ویکھیے 2 قدم اجے گھوڑے تو دور ہے اشارہ کر کے دیو سید 1 منٹ روک اما وقت تھوڑا ہے فرمایا کوئی گل نہیں امام مبین ہے میرا امام کوفہ تے کربلا بصرہ تے کربلا قریب کر دے سن ایک واری میری گل سن اما حکم کرو فرمایا میں ملے ہیں بہنان دا سلام کیتے او بھی کسے دی کوئی لگ دیئے جدے ہتھا تو اجے مہندی والا رنگ نہیں لتھا اما پتہ نہیں ادا عقیدہ کیڑا ہے مذہب کیڑا ہے اس دور دی گل ٹھٹے سے آلہ لیا جس لے شوہر بیویاں تو مذہب چھپین دے آنا اما پتہ نہیں مالکہ نو جان دیئے یا نہیں فرمائے میں تے زہرا دی کنیزاں میں تے حسین دی اما نو حساب دینا میرے آنکھیں لگ میرا پتر میں تیرے نال ٹرنیاں بہنہ نو نال لے لے آپڑی زوجہ دے حجرے انہوں دس کے جا تیری زندگی تے دا حصہ ہے بغیر دسے نہ جا بہنا میلہ بنا کے بڑھڑی ماں دیوال کھلے نے سیدہ دے میں حجرے عروسی داخل ہویا آدھے قیامت منظر آئی میں ڈٹھے میری بیوی مسنت نہیں مٹیاں تے بیٹھی ہے سرخ لباس نہیں کالا پایا ہوئے وال کھلے ہوئے نے والا جو مٹیاں تے بے کے رو کے پیا دیئے کہ کراں میرا واس نہیں پیا لگدا روندی ہوئی زوجہ دے مونڈے تے ہاتھ رکھ کے آدھا ہے آج پہ تین دسن لگا اپنی چھوڑ میری سن مدینے والے سیداں دا میں نوکراں حسین بادشاہ دی دعا نال میں جمعیا میرے پیر دا نام حسین ہے میرے پیراں تے اوکھی بن گئی ہے میں ویندا پیا میرے پیر کربلا آگے نے میں زندہ کوئی نہیں واپس ولنا میری تیری آخری ملاقات ہے میرے بعد عدت گزاری اگاں شادی کر لیں میں تین پابند نہیں کرنا چاہتا میرے لئے تو فارغ ہے میری زندگی مک گئی ہے ٹھٹھے سے آلہ لیا تو جیواری آکھے فارغ ہے تری جیواری آکھن لگی ہے مومنہ تلیاں ٹے کے مٹیاں تو ٹھی
دیئے سیدہ ہاتھ پکڑ کیا دیئے جے تو منن والے تے میں بھی منن والیاں تیرے الخط آئے میرے کمرے حسین دی ماں آئیے جندے متھے تے ماں دی پٹی بندی ہوئی آئی جیڑے زخمی پاسے تے ہاتھ رکھ کے پیا دی آئی میرا پتر غریب ہو گیا میرے پتر دے کاسد نو خالی نہیں جی میں تیرا معیار ہے یار اون جوڑنا اللہ جوڑ رلائے نے صحیح جنہاں نو تو منن نہ لے میں بھی انہاں دی منن والیاں کلیاں جنت نہ لے میں بھی نہ لے جا آدھا اتھے جنگے تے عورت جنگ کوئی نہیں تو کے کر سے آدھی میں کوئی جنگاں تے نہیں کرنی ہوں میں نہ لے جا تو علی دے پتران دی نوکری دیں میں علی دیاں دی خدمت کر ساں جی دے گئیاں رسول دیاں میں نہ لگی ویسا ٹور پہ مک گئی میری پڑھائی گھوڑے تے سفر شروع کیتا نے اگے آ پیچھے زوجن بہایا نے ادھے دا محرم دا دین پیو بردائی کدی گھوڑا ٹور دین کدی بھجین دین کدی زوجہ سیدہ دی سید گھوڑا آئیستا ٹور میں تھک پئیاں میں گھوڑیاں دے سفر کدے نہیں کیتے مالکاں جو آکھے آئی جلدی نہ کری میں بسرہ کربلا قریب کر دے سان توقع رکھنا حسین تے آئیستا بجا میں تھک پئیاں ٹھٹھے سے آلہ لیا میں ممبر دی قسمیں سارے رستے آدھی رہیے آئیستا ٹور ادھے دا محرم دا دین دو پہر تے آیا سید گھوڑے ٹپائے کربلا تے قدم رکھے ہے لکھان دی آواز آئیے مارو اندہ کوئی نہیں رہ گیا جیڑی سارے رستے آدھی رہی ہے آئیستا ٹور سعید کڑتے متھا مار کے آدھی ان جتنا بھجا سگنے بھجا آدھا کے بن گیا دیئے کن لا جنگلن کوئی غریب پیادہ ہے حال من ناس رہی نہیں جڑے ہاتھ ماتم واسطے بنے نے تیرا ہاتھ ماتم واسطے بلند ہوئے میں آخری جملہ کھا سعید کانلا کوئی غریب پیادہ لوگاں میں کلہ رہ گیا سڑے متقدمین ذاکرین میں ان پردیان رو رو کے پیا دیے گھوڑا تیز بھجا پہ آکسدا ہے تے آج ہکو چان زہرا دا ودا دیندے ہو کے غربت دے وچ باندے پیو سغرا دا رو رو کیا دیئے اور سعید کانلا جنگلائی کوئی بی بی پیا دیئے پیوین سنی دینا بی بی آلیا دے ویندے ہاں میں ڈا گھبرانا ہو انج نہ ہوئے میں صدقے ہوا دوڑان دایا گھوڑا کربلا دے ٹبیاں چویکھیا سے لکھن دیاں فوجاں چاند خیمے کالا علم دوروں سمجھ گیا ایو میرے مرشد دا خیمے فوجانو چیر دا خیمے دے قریب آیا گھوڑا روکیاس بیوین لہایاس ادھے میری جرت نہیں تطہیر دیاں مالکنہ دے خیمے تو ٹر جا گھوڑے دے نالوں تلوار بے نیام کی تیزو جنو ادھے تو ٹر جا جڑے بندے مسلمان سنی ہوں یا شیعہ و شریعت محمدی حکم گرمی دا موسم آوے مہمان تیرے گھر آوے کھانا پوچھ تیری مرضی نہ پوچھ تیری مرضی گرمی دا موسم ہوئے شریعت محمدی آدھی ہے مہمان نو پانی نہیں پوچھنا پیوے نہ پیوے ادھے اگے لازمی رکھا سوجے سعیدہ دیئے قیامت دا منظر آئی 18 جے تھائی این گرمی دا شباب آئی آدھی ہے میں خیمج داخل ہوئیاں ساکی کوثر دیاں دیاں دیوال کھلے ہویاں آلیا رو رو کے پیا دیا یاو میری بھر جائی ادھن آئی ہے جدن میرے کول پیواوین واسطے پانی بھی کوئی نہیں صحیح تلوار بے نیام کیتی ہے سجے کھبے ویکھے کتھے مرا جل بحرین دا موتی کتھے مہرے نبوت دا سوار کتھے میرا مرشد حسین سجے کھبے ویکھے دا کوئی نظر نہیں آیا آدھے سامنے ٹبے دی چوٹی دے نال آدھے میں کھے تلواروں تے تلواراں پہیاں لگ دیاں نیزیاں تے نیزے آدھے میں ادائیں بھاج پیاں ٹھٹھے سے آلہ لیا میں ممبر دی قسمیں سعید آدھے میں تریجا ٹبا پہ لاندائی قیامت دا منظر آئی آدھے موت میرے واسون دی میں مر جاندہ میں ڈٹھا کیے زجر بن قید حرامی حسین کھبے ہاتھ نال والا چھو پکڑے ہوئے سجے ہاتھ نال تماچے پہ مار دے تریجا تماچا لگے تے میں کھائے او حرامی نہ ماری میں آ گیا اوکھے ویلے جدن کوئی اپنا مل ویندے شبیر دی نگاہ سعید تے پہیے بائیں ودھا کے پیا دینے سعید جلدی آ میرا اکبر مارا گیا ہے او میرے گل بہی پا میرا نانے دیا شکلال لعنت اللہ